یا رسول اللہ مدد دے نعرے کیوں نہیں؟ تیرا حق بن دے نا سوال کرنا، سیدنا علی نال پیار کر دے ہو یا علی مدد دے نعرے نہیں، تیرا حق بن دے نا سوال کرنا۔ پیر عبدالقادر جیلانی نو محدث بغداد من دے ہو، شیخ بغداد من دے ہو، پھر یا غوث اعظم مدد دے نعرے نہیں، غیر اللہ کو سوال نہیں، غیر اللہ کو مدد نہیں، غیر اللہ کو دعا نہیں۔ ایدہ جواب اے وے اہل حدیث پیغمبر دے حکم نو سینے دے نال لگا کے بیٹھا ہے، اور اسی اللہ دی توفیق دے نال جدو پیغمبر دے حکم نو سینے نہ لگایا ہے کہ قرآن نے کہا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا۔ کامیاب ہو گیا جڑا پیغمبر دے حکم دے چلدا ہے، تے جدوں تو یا رسول اللہ مدد دا نعرہ لگایا ہے، یا علی مدد دا نعرہ لگایا ہے، یا غوث اعظم مدد دا نعرہ لگایا ہے، تے ادوں قرآن نے آکھیا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا۔ اسی طرح اللہ دی توفیق نال اسی اولیاء نال بھی پیار کرنے ہاں، تے مل کے بولو ائمہ کرام نال بھی، جڑا کردہ ہے وہ بولے، جڑا نہیں کردہ چپ رہے، مل کے بولو اولیاء نال بھی پیار کرنے ہاں تے ائمہ کرام نال بھی۔ اسی تمام ائمہ کرام نو مننے ہاں۔ اصل دے اندر نا خرابی پتہ کی ہے، جدوں اسی عقیدہ توحید و سنت دی بات کرنے ہیں لوگ اندر لو جی ولیاں نو نہیں من دے، اماماں نو نہیں من دے، حالانکہ اللہ دی توفیق دے نال اولیاء نال بھی پیار ہے اور ائمہ دا بھی احترام ہے۔ بالخصوص جڑے ائمہ اربع نے نا، امام ابی حنیفہ، امام مالک، امام شافعی، امام احمد بن محمد بن حنبل الشیبانی رحمہ اللہ، انہاں تا تیناں چاراں اماماں نو اسی تین طریقیاں دے نال مندے ہیں۔ سب تو پہلی بات ہے غور فرمانا، کسی بھی مجلس اندر بات ہو جائے نا، کالج اندر، یونیورسٹی اندر، چونک چرستے اندر، اور کوئی کہے کہ وہابی اولیاء نو نہیں مندے، ائمہ نو نہیں مندے، بس تین جواب اپنے ذہن دے اندر رکھنا، توجہ فرمانا۔ سب تو پہلی بات ہے وے اسی ائمہ کرام نو انج مننے ہیں جن ائمہ کرام نے سانو منن دا حکم دیتا ہے، جویں منن دی انہاں نے تربیت کیتی ہے۔ سیدنا حضرت امام احمد بن حنبل، حضرت امام شافعی، امام مالک، امام ابو حنیفہ رحمہم اللہ تبارک و تعالی اجمعین، انہاں تمام نے بات کہی ہے کہ ساڑھے تک سب حدیث نہیں پہنچیاں، سانو تمام مسائل دا پتہ نہیں لگا، لہذا ساڑھی تقلید نہ کرے آجے، کل نو ساڑھا کوئی مسئلہ، کوئی فتوہ حدیث دے خلاف آ جائے، ساڑھے مسئلے تے فتوے نو دیوار تے مارے آجے، تے پیغمبر علیہ السلام دی حدیث نو اپنے گلے دی مالا بنا لے آجے۔ اس انداز نال ائمہ نو منے ہیں، جس انداز نال ائمہ نے کیا ہے وہ خود فرما کے گئے نے کہ اسی معصوم نہیں، ساڑھے کوئی بات حرف آخر نہیں، حدیث دے خلاف آ جائے حدیث نو گلے دی مالا بنانا ہے۔ اور دوسرا منن دا انداز ہے وے اسی ائمہ اربع نو اس طرح مننے ہیں جویں انہاں دے شاگرداں نے انہاں نو منے ہیں۔ حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ، امام مالک، امام شافعی، امام احمد بن حنبل، انہاں دے شاگرداں نے جنج منے ہیں اسی اس طرح چارہ اماماں نو مننے ہیں۔ میں تواڈے سامنے اللہ دی توفیق دے نال ہدایہ دی اندروں درجنوں نہیں سینکڑوں ایسے مقامات رکھ سکنا کہ حضرت امام قاضی یوسف رحمت اللہ علیہ نے، امام محمد جڑے کہ دونوں ڈائریکٹ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دے شاگرد نے، انہوں نے درجنوں سینکڑوں مقامات دے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نے اختلاف کیتا ہے، انہوں دا جڑا مسئلہ، جڑا فتوہ حدیث دے خلاف آیا ہے، امام دے قول نو چھوڑ دیتا ہے اور پیغمبر دی حدیث نو اپنے گلے دی مالا بنا لیا۔ اسی امامہ نو اس طرح مننے ہیں جویں ائمہ کرام نے کیا ہے، اسی ائمہ نو اس طرح مننے ہیں جویں انہاں دے ڈائریکٹ شاگرداں نے مننے ہیں۔ اور تیسری بات قابل توجہ، ذرا بہار پیدا کرو، ہاں جناب محمد، یہ فیصلہ کن بات ہے، ذرا بیدار ہو جو، جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی امت دے اندر جو اولیاء کرام نے، ائمہ اربع نے، اسی بالکل اس طرح ہی مننے ائمہ کرام نو جویں دوست احباب ائمہ نو مننے ہیں۔ میں دی ایک تواڈے سامنے مثال عرض کرنی چاہنا، ایک دوست دے نال بات ہوئی تے کہنے لگا جی تسی اماماں نو مندے ہو؟ میں کہا جی اللہ دی توفیق دے نال اسی مننے ہیں۔ اندری تسی کیویں مندے ہو؟ میں کہا جویں تسی مندے ہو۔ اندری اسی کیویں مننے ہیں؟
میں کہ جویں تسی منتے ہو دسو نا کیویں منتے ہو؟ کہن لگے جی اسی ایک دی تقلید کرنے ہاں تے تناں نوں ویسے مننے ہاں، ایک دی تقلید کرنے ہاں تے تناں نوں، سارے بولو تناں نوں، یہ دا مطلب ہے ایک دی تقلید کریے تے تناں نوں ویسے مننا، یہ مننا ہے تناں نوں ویسے مننا، یہ دے نال محبت عقیدت احترام چ کوئی فرق نہیں، تے اسی پیار دے نال جواب دینے ہاں تسی ایک دی تقلید کر کے تناں نوں ویسے مندے ہو، اسی پیغمبر دی اتباع کر کے چاراں نوں ویسے مننے، اسی پیغمبر دی اتباع کرنے، اگر تسی ایک دی تقلید کرو تناں نوں ویسے منو تو یہ مننا ہے، تو اللہ دے بندو اسی اپنے گلے دے اندر پیغمبر دی اتباع دا ہار پایا ہے، اولیاء نال پیار ہے، محدثین نال پیار ہے، ائمہ نال پیار ہے، لیکن آئیے صداقت مسلک اہل حدیث دی جڑی ایک میں خاص شان بیان کرنا چاہنا، ذرا غور فرمانا احباب گرامی قدر، جیڑا بندہ نبی علیہ الصلوۃ والسلام دے حکماں دی مخالفت کرے، ایک ہے پیغمبر دی تقریری حدیث، ایک ہے پیغمبر دی فعلی حدیث، ایک ہے پیغمبر دی عام حدیث، اور ایک وہ حدیث ہے کہ نبی علیہ السلام نے اپنی امت نو آرڈر فرمایا ہے، حکم صادر فرمایا ہے، سختی دے نال فرمایا ہے۔ ہن جیڑا بندہ نبی علیہ الصلوۃ والسلام دے حکماں دی مخالفت کرے، مل کے بولو حق تے ہو سکدا ہے، سارے بولو حق تے ہو سکدا، جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حکماں دی مخالفت کرے وہ حق تے نہیں ہو سکدا، وہی حق تے وے جڑا پیغمبر علیہ الصلوۃ والسلام دے حکماں دا احترام کردا ہے، آپ علیہ السلام دے ارشادات دا حیا کردا ہے۔ ویسے تو میں درجنوں احادیث سینکڑوں احادیث تواڈے سامنے رکھ سکنا کہ جتھے احادیث نوں چھوڑ دیتا گیا ہے، لیکن اختصار دے نال اج دے اس پروگرام اندر میں تقریباً ایک درجن دے قریب نبی پاک دے ایسے حکم پڑھ کے سنانا چاہنا کہ اللہ دی زمین تے نبی پاک دے جنہ حکماں تے اگر عمل کردا ہے تے صرف اہل حدیث عمل کردا ہے۔ یہ اہل حدیث دی حقانیت اور صداقت دی سب تو بڑی دلیل ہے۔ سیدنا ابو بکر نے فرمایا روایت بخاری اندر کہ اگر میں نبی علیہ السلام دے حکم دی مخالفت کراں میں تو صراط مستقیم تو بٹک جاواں گا، وہ تے انسان گمراہ ہے، کائنات دا بدترین انسان ہے جڑا نبی پاک دے حکم دی مخالفت کرے۔ میں تواڈے کولوں پوچھنا جڑا بچہ باپ دی حکم دی مخالفت کرے اوتھوں تے نفرت کردے ہو، ماں دے حکم دی مخالفت کرے اونوں تے بد نصیب کہندے ہو، تے جڑا آمنہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم دی مخالفت کرے اس دے بارے تو اڈا کی خیال ہے؟ آئیے میں بلا تاخیر اور بلا تمہید چلو اختصار دے نال 6 حکم عقیدے دے حوالے نال میں تانوں سنانے چاہنا، چونکہ طلبہ تشریف فرمان ہے، حکم دا من آئے وے سیغہ امر دے نال نبی علیہ السلام نے حکم فرمایا، عقیدے دے مسائل اندر اس نبی پاک دے حکم دا احترام صرف اہل حدیث نے کیتا ہے۔ اور نماز دے حوالے میں پیغمبر دے 6-7 حکم پڑھنے چاہنا کہ اللہ دی زمین تے انہاں تے عمل صرف اہل حدیث نے کیتا ہے۔ آئیے میں عقیدے دے حوالے دے نال جڑا سب تو پہلا حکم پڑھنا چاہنا، آئیے ذرا اللہ دی پاک کلام تے غور فرمانا۔ الہ العالمین نے کی فرمایا ہے؟ اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اعلان کر دیو، آئیے لوگوں میں مسلک اہل حدیث دی حقانیت بیان کراں، صداقت بیان کراں۔ اللہ نے جو شان اور مقام جو رتبہ عطا فرمایا ہے اور شان مقام اور رتبے اور صداقت دا تذکرہ کراں۔ پہلے اللہ پاک دے قرآن پاک دیاں 2 آیتاں دے ترجمے دے غور فرمانا۔ رب نے قرآن پاک اندر فرمایا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ، جڑا اللہ دے او دے رسول دی مخالفت کردا ہے فقد ضل ضلالا مبینا، وہ انسان پرلے درجے دی گمراہی دی اندر چلا گیا ہے۔ رب رسول دی مخالفت کرنے والا حق تے نہیں پرلے درجے دا گمراہ ہے۔ اور دوسرے مقام تے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فقد فاز فوزا عظیما، جڑا رب رسول دی اطاعت کردا ہے وہ اعلیٰ قسم دی کامیابی پا گیا ہے۔ آئیے لوگوں میں سب تو پہلا تواڈے سامنے کو حکم پڑھنا چاہنا، جاؤ لے جو نبی علیہ السلام دے حکم نو بھورے والے دی اندر، وہاڑی دی اندر، چیچا وطنی دی اندر، میاں چنو دی اندر، ملتان دی اندر، لاہور فیصل آباد پنجاب دے اندر، اللہ دے عزت دی قسم نبی پاک دے اس حکم تے اگر عمل کردا ہے تے اہل حدیث عمل کردا ہے۔ پیغمبر علیہ السلام نے فرمایا ادعوا اللہ وانتم موقنون بالإجابة
اجابہ جدوں بھی پکارنا ہے تے اللہ پاک نو پکارنا ہے جدوں بھی دعا کرنی ہے تے اللہ پاک کو دعا کرنی ہے تے دعا بھی پورے یقین دے نال کرنی ہے جی دعا بھی پوری محبت دے نال کرنی ہے کہ نبی علیہ السلام نے فرمایا فَإِذَا سَأَلْتَ فَاسْأَلِ اللَّهَ جدوں بھی سوال کرنا ہے اولاد دا تے اللہ پاک دے کولوں کرنا ہے خوشی دا سوال کرنا ہے تے اللہ پاک دے کولوں کرنا ہے مال دا سوال کرنا ہے تے اللہ پاک دے کولوں کرنا ہے وَإِذَا اسْتَعَنْتَ فَاسْتَعِنْ بِاللَّهِ جدوں بھی مدد طلب کرنی ہے اللہ پاک دے کولوں مدد طلب کرنی ہے آؤ ڈلن بنگلہ دے باسیو جو میں دعوت دے فکر دینی چاہنا تعصب دی اینک اتار کے ساڑی مسلک دی صداقت تے غور کرو پیغمبر نے فرمایا جدوں بھی دعا کرنی ہے اللہ پاک دے کولوں کرنی ہے جدوں بھی سوال کرنا ہے اللہ پاک دے کولوں کرنا ہے آقا فرماندے نے میرا حکم ہے جدوں بھی مدد منگنی ہے اللہ پاک دے کولوں منگنی ہے جاؤ میرے پیغمبر دے تینوں حکم اللہ دی زمین تے لے جاؤ اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا اگر انہاں تے عمل کردہ تے اہل حدیث عمل کردہ اہل حدیث سیدنا علی نہ پیار کردہ مل کے بولو یا علی مدد دے نعرے لگاندہ پیر عبدالقادر جیلانی نہ پیار کردا ہے لیکن یا غوث اعظم مدد دے نعرے تیرا حق بندا ہے نا میرے کو سوال کرنا کہ یا رسول اللہ مدد دے نعرے کیوں نہیں تیرا حق بندا ہے نا سوال کرنا سیدنا علی نال پیار کردے ہو یا علی مدد دے نعرے نہیں تیرا حق بندا ہے نا سوال کرنا پیر عبدالقادر جیلانی نو محدث بغداد مندے ہو شیخ بغداد مندے ہو پھر یا غوث اعظم مدد دے نعرے نہیں غیر اللہ کو سوال نہیں غیر اللہ کو مدد نہیں غیر اللہ کو دعا نہیں ادا جواب اے وے اہل حدیث پیغمبر دے حکم نو سینے دے نال لگا کے بیٹھا ہے اور اسی اللہ دی توفیق دے نال جدو پیغمبر دے حکم نو سینے نہ لگایا ہے کہ قرآن نے کہا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا کامیاب ہو گیا جڑا پیغمبر دے حکم دے چلدا ہے تے جدوں تو یا رسول اللہ مدد دا نعرہ لگایا ہے یا علی مدد دا نعرہ لگایا ہے یا غوث اعظم مدد دا نعرہ لگایا ہے تے ادو قرآن نے آکھیا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا کتے قرآن پاک نے آکھیا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ دعا عبادت ہے تے دعا اللہ پاک دا حق ہے دعا عبادت ہے تے اللہ پاک نے قرآن چاکھیا وَقَالَ رَبُّكُمُ ادْعُونِي أَسْتَجِبْ لَكُمْ اللہ نے بھی حکم دیتا ہے جدوں میں پکارنا ہے مینوں پکارنا ہے نبی پاک نے حکم دیتا ہے جدوں میں پکارنا ہے اللہ پاک نو پکارنا ہے حضرات میں پہلا حکم تواڈے سامنے پڑھ چکے ہاں آئیے میں دوسرا حکم پڑھنا چاہنا ایک نبی دے یار نے تے پیغمبر دی موجودگی اندر کہہ رہے نے ما شاء اللہ و ما شئت اونجی ہوئے گا جویں اللہ چاہے گا اونجی ہوئے گا جویں اللہ دے رسول چاہن گے جویں تسی کہندے ہو اونج ہوئے گا جویں رب چاہے گا جویں حسین چاہے گا اللہ وارث تے نبی وارث جویں رب چاہے تے جویں نبی چاہے صحابی نے آکھیا اونجی ہوئے گا جویں اللہ چاہے گا تے اللہ دا رسول چاہے گا ڈلن بنگلہ دے باسیو پیغمبر نے فرمایا اجالتانی للہ ندا کیا تم انہوں اللہ پاک دا شریک بنا دیتا ہے نبی علیہ السلام نے فرمایا کیا تم انہوں اللہ دا شریک بنا دیتا ہے بل کل ما شاء اللہ وحدہ انجی ہوئے گا جنج کلا اللہ چاہے گا نبی علیہ السلام نے فرمایا بل کل کہہ اے بھی امر دا سیگا ہے انجی ہوئے گا جنج اللہ چاہے گا پیغمبر علیہ السلام دے اس حکم تے بھی عمل کیتا ہے تے اہل حدیث نے عمل کیتا ہے آئیے کہ میں تیسرا حکم پڑھنا چاہنا نبی علیہ السلام کو ایک صحابی آئے دے آگے کہنے لگے اللہ دے نبی میرے کو وصیت فرما دیو نصیحت فرما دیو آپ نے فرمایا قل ربی اللہ ثم استقم کہ میرا داتا اللہ ہے میرا لجپال اللہ ہے میرا غریب نواز اللہ ہے میرا بگڑی بنان والا اللہ ہے میریاں ڈبیاں تارن والا اللہ ہے میریاں کنارے لگان والا اللہ ہے قل ربی اللہ میرا داتا اللہ ہے میرا مشکل خوشا حاجت روا اللہ ہے پھر دے تے ڈٹ جا پھر دے تے استقامت دا اظہار کر ثم استقم طلبہ تشریف فرمانے استقم بھی باب استفعال دے فعل امر دا سیگا ہے آپ نے فرمایا ڈٹ جا ڈلن دے ڈنگل بنگلہ دے باسیو اللہ دی قسمیں جاؤ لے جاؤ نبی پاک دے حکم نو ملک پاکستان دے اندر اس حکم تے اہل حدیث
حدیث ڈٹ گیا ہے اسی آنے ساڈا داتا بھی اللہ ہے ساڈا لجپال بھی اللہ ہے ساڈا قریب نواز بھی اللہ ہے ساڈیاں بگڑیاں بنانے والا بھی اللہ ہے جدو اللہ نو رب من کے اللہ نو داتا من کے اللہ نو مشکل کشا من کے اللہ نو حاجت روا من کے اسی ڈٹ گئے ہیں تے قرآن نے آکھیا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا رب رسول دی اطاعت کرنے والا کامیاب ہو گیا ہے تے جدوں تو آکھیا لاہور والا داتا ہے جدوں تو آکھیا فلاں گنج بخشے جدوں تو آکھیا فلاں رنج بخشے ادو قرآن نے آکھیا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ اور کتے فرمایا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضل ضلالا مبینا آئیے میں چوتھا حکم پڑھنا چاہنا بند کمرے اندر نہیں سی ڈی بن رہی ہے سینکڑا دی تعداد اندر سن رہے ہو لے جاؤ نبی پاک دے حکم اللہ دی زمین دے اللہ دی قسمیں جے سینے نہ لایا تے نہ حکمان اہل حدیث نے لگایا نبی پاک نے فرمایا ایاکم والحلفہ پیغمبر فرماندے نے زیادہ قسمہ نہ چکیا کرو گل گل دے قسم نہ اٹھایا کرو قسمہ اٹھام تو بچو من اراد منکم ان یحلف فلیحلف باللہ فرمایا پہلی گالے وے قسم نہیں چکنی جے قسم چکنی ہے تے فلیحلف باللہ فعل امر غیب ہے میرے پیغمبر نے حکم دیتا ہے اللہ پاک دی قسم چکنی ہے نبی پاک دا حکم جے ماں دی قسم نہیں باپ دی قسم نہیں امام بری دی قسم نہیں کسے داتا پیر فقیر ملنگ دی قسم نہیں کسے پری دی قسم نہیں نبی پاک دے اس حدیث دا نبی پاک دے اس حکم دا حیا کیتا ہے تے اہل حدیث نے حیا کیتا ہے جدوں بھی قسم چکدا ہے اللہ پاک دی چکدا ہے جدوں بھی قسم اٹھاندا ہے اللہ پاک دی اٹھاندا ہے ورنہ کوئی کہندا مینوں 11ویں والے دی قسم ہے کوئی کہندا بابے فرید دی مینوں قسم ہے کوئی کہندا مینوں امام بری دی قسم ہے پیغمبر دے اس حکم نو بھی سینے لگایا ہے تے اہل حدیث نے لگایا ہے تے سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم تے قرآن آیا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا یار ساڈا جرم دے دسو ساڈی کو غلطی دے دسو میں اللہ دی توفیق دے نال سینہ تان کے بڑے فخر تے شکر نہ بات کہنا کوئی اللہ دی زمین تے ایسا فرد و بشر نہیں جڑا ہاتھ کھڑا کر کے کہے اے نبی پاک دا حکم ہے تے اہل حدیث نہیں من دے اے نبی پاک دا آرڈر ہے تے اہل حدیث نہیں من دے عقیدے دے سارے پیغمبر دے حکم اگر مننے تے اہل حدیث نے مننے اے میرے مسلک دی صداقت دی دلیل ہے اے میرے مسلک دی حقانیت دی دلیل ہے آئیے جڑا میں پانچواں تے چھٹا حکم پڑھنا جانا نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ تشریف فرمان آپ نے فرمایا لا تطرونی کما اطرت النصارى عیسیٰ بن مریم اے میرے صحابہ میری محبت دے اندر انج غلو نہ کرے آجے جی میں عیسائیاں نے حضرت عیسیٰ دے شان اندر غلو کیتا تے انہوں نے پیار اندر آ کے اللہ پاک دا بیٹا بنا دیتا ہے فرمایا میرے محبت دے اندر غلو نہ کرے آجے آپ نے اے نہیں کیا میرا شان نہ کٹایا آجے کیونکہ مل کے بولو کوئی بھی مومن نبی پاک دا شان کٹا سکدا جدوں بھی کرے گا شان ودائے گا حدوں تجاوز کرے گا آپ نے فرمایا عیسائیاں دی طرح میرنا نہ معاملہ کرے آجے مینوں اللہ دا بیٹا نہ کیا آجے مینوں اللہ دا جز نہ کیا آجے بلکہ آپ نے فرمایا کہ آجے فَقُولُوا عَبْدُاللَّهِ وَرَسُولُهُ میں اللہ دا عبدہ تے اللہ دا رسولہ پیغمبر نے حکم دیتا ہے مینوں اللہ دا عبد کہنا ہے توجہ میرے بل کل قولا قولو میرے پیغمبر دا حکم ہے آپ نے حکم دیتا ہے مینوں اللہ دا عبد کہنا ہے مینوں اللہ دا رسول کہنا ہے اج اللہ دی زمین تے پیغمبر نو اللہ دا عبد کہہ رہے ہیں تے اہل حدیث کہہ رہے ہیں اللہ دے رسول نو اللہ دا رسول کہہ رہے ہیں تے اہل حدیث کہہ رہے ہیں جدوں میں پیغمبر نو عبد آکھیا ہے پیغمبر نو رسول آکھیا ہے تے قرآن نے آکھیا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا تے جدو تو نور من نور اللہ نور من نور اللہ آکھیا ہے تے قرآن نے آکھیا فَلْيَحْذَرِ الَّذِينَ طالب علم میری بات نو سمجھ رہے ہیں اہل علم سمجھ رہے ہیں میرے مسلک دی صداقت اور حقانیت دی سب تو بڑی دلیل ہے اہل حدیث نے عقیدے دے موضوع دے پیغمبر دے ہر حکم دا احترام کیتا ہے پیغمبر دے ہر
ہر آرڈر دا احترام کیتا ہے پیغمبر نو اللہ دا عبد تے رسول آکھیا ہے قرآن نے آکھیا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا تے جدوں تو آکھیا نا نور من نور اللہ قرآن نے آکھیا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ آئیے میں پیغمبر دا ایک اور حکم پڑھنا چاہنا ذرا بہار پیدا کر دیو امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے حکم سنا کے میں دسنا ہے جانا جڑا پیغمبر دے حکمہ دی مخالفت کرے گمراہ ہویا کردہ حق تے نہیں ہویا کردہ اہل حدیثو تو انہوں اہل حدیث ہونا مبارک ہوئے تسی پیغمبر دے ہر حکم دا احترام کیتا ہے تسی تانے برداشت کیتے ہیں تسی تومتاں برداشت کیتیاں لوگاں دی سخت زبان برداشت کیتی ہے لیکن عقیدے دے اندر اسی پیغمبر دے کسے ایک حکم نو نہیں چھڑیا سیدنا علی فرمان دے نے نبی علیہ السلام نے میں نو حکم دیتا ہے کہ جتھے بھی میں اچھی قبر ویکھاں تے اس اچھی قبر نو میں برابر کر دیا پختہ قبر نو میں برابر کر دیا اہل حدیث اندر اولیاء بھی موجود نے فقہاء بھی موجود نے محدثین بھی موجود نے اسی پیغمبر دے اس حکم دا بھی حیا کیتا ہے اسی قبراں تے مجابر بن کے نہیں بیٹھے اسی قبراں تے نظر و نیاز لے کے نہیں گئے اسی قبراں نو فیکٹری نہیں بنایا اسی قبراں دا کاروبار نہیں کیتا جدوں تو قبر نو پختہ بنایا ہے قبر تے مجابر بن کے بیٹھا ہے قبر نو تو فیکٹری بنایا ہے قبراں تے نظر و نیاز لے کے گیا ہے قبراں تے تو گھمبت بنائے نے قبرانو دوچیاں بنایا ہے تے ادو قرآن نے آکھیا وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا تے جدوں اسی قبر نو کچیاں رکھیا ہے تے قرآن نے آکھیا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ نعرہ تکبیر مسلک حق کے حدیث حاجت روا مشکل کشا حاجت روا مشکل کشا رہبر و رہنما نعرہ تکبیر وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ فَازَ فَوْزًا عَظِيمًا تشدین گتھارو اللہ دا واسطہ دے کے گئی نہ دعوت اہل حدیث تے غور کرو مسلک اہل حدیث تے غور کرو اہل حدیثاں دی مخالفت نہیں جے کر دے وہابیاں دی مخالفت نہیں جے کر دے جامعہ اسلامیہ سلفیہ دی مخالفت نہیں جے کر دے اے جڑے معاملے کر دے ہو نبی پاک دے حکماں دی مخالفت کر دے ہو تے جڑا نبی پاک دے حکماں دی مخالفت کرے دنیا دے بھی فتنہ ہے تے آخرت والے دن بھی فتنہ ہے دنیا دے بھی ذلیل و خار ہے تے آخرت دے بھی ذلیل و خار ہے یار میں اصل جنہ چونکہ طلبہ تشریف فرمان نے میں دیکھ رہے ہیں سنجیدہ احباب بیٹھے نے اے میں چند حکم پڑھ کے سنانے چاہنا ایک نبی پاک دا حکم بتا کیڑا ہے آپ نے فرمایا علیکم بسنتی علیکم فعل امر نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسم فعل بمعنی امر آپ نے فرمایا علیکم بسنتی میری سنت نو لازم پکڑو مضبوطی دے نال پکڑو ڈلن بنگلے دے باسیو جاؤ لے جاؤ میرے پیغمبر دا حکم ملک پاکستان دے اندر کونے اندر ہر جماعت نو جا کے چیک کرو آج اللہ دی زمین تے پیغمبر دے اس حکم دا صحیح معنی اندر اگر حیا کیتا ہے تو اہل حدیث نے حیا کیتا ہے جدوں بھی بات کیتی ہے پیغمبر دی سنت دی بات کیتی ہے جدوں بھی بات کیتی ہے پیغمبر دی حدیث دی غیرت دی بات کیتی ہے اہل حدیث نے بدعت دے چور دروازے نہیں کھولے کیونکہ پیغمبر نے حکم فرمایا میری سنت نو لازم پکڑو جس انداز دے نال میرے پیغمبر نے 10 محرم گزارے ہیں اسی انداز نال پیغمبر دی سنت نو سینے لگا کے اسی اپنا 10 محرم گزارنے ہیں لوگ کہندے نے اہل بیت نہ پیار نہیں حسین نال پیار نہیں آل علی نہ پیار نہیں اسی ساریاں گلاں برداشت کرنے ہیں لیکن پیغمبر دی سنت پہ مال نہیں کر دے 10 محرم نو ماتم نہیں کر دے 12 ربیع الاول نو سارا کچھ سننے ہیں لیکن پیغمبر دی سنت دی مخالفت نہیں کر دے اہل حدیث دا 12 ربیع الاول اوہی ہے جڑا مدینے پاک اندر صحابہ دے دور اندر ہے مکہ پاک اندر صحابہ کرام دے دور اندر ہے آئی احباب گرامی قدر اختصار دے نال میں 5-7 حکم عقیدے دے پڑھ چکے ہیں لیکن چونکہ ایمان تو بعد اسلام تو بعد عقیدے تو بعد سب نالو اہم ترین چیز نماز ہے میں تواڈے سامنے بند کمرے اندر نہیں پوری ذمہ داری بصیرت اور جرت دے نال ہن نماز دے 6-7 حکم ایسے پڑھنے چاہنا کہ اللہ دی زمین تے اگر انہاں تے عمل کیتا ہے تے اہل حدیث تے عمل کیتا ہے ایہی ساڈے اہل حق ہون دی دلیل ہے ایہی ساڈی حقانیت دی دلیل ہے ایہی ساڈی صداقت دی دلیل ہے آئیے جڑا میں سب تو پہلا حکم پڑھنا چاہنا نماز دے بارے نبی کل کائنات امام الانبیاء جناب محمد سارے درود پاک پڑھو بات ختم کریے جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم نے نماز دے بارے کی فرمایا سلو کما رأیتمونی اصلی سلو طالب علم جاندے نے جمع مذکر فعل امر دا غالباً سی گئے آپ نے فرمایا ویسے نماز پڑھو جیسے تم مجھے نماز پڑھتے ہوئے دیکھتے ہو نبی علیہ السلام نے نماز پڑھن دا حکم فرمایا آپ نے فرمایا اونج نماز پڑھو جے میں مینوں نماز پڑھ دیاں ویکھیا ہے اہل حدیث دی نماز وہ ہوئی ہے جڑی نبی پاک دی نماز ہے اسی حنفی نماز نہیں جے چھاپی اسی مالکی نماز نہیں جے چھاپی اسی جعفری نماز نہیں جے چھاپی اسی حنبلی نماز نہیں جے چھاپی ساڈی نماز جڑی ہے نماز محمدی ہے اللہ اکبر تو لے کے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ تک سارا طریقہ پیغمبر دی سنت دے مطابق ہے سارا طریقہ پیغمبر دی حدیث دے مطابق ہے آپ نے فرمایا سلو کما رأیتمونی اصلی او جے نماز پڑھو جے مینوں نماز پڑھ دیاں دیکھیا ہے او بندہ پیغمبر دے حکم دا نافرمان ہے جڑا بے نماز ہے او بندہ پیغمبر دے حکم دا نافرمان ہے جڑا پیغمبر دی حدیث سنت چھوڑ کے اپنے کولو نماز دے اندر اضافہ کردا ہے یا اپنے کولو نماز دے اندر کمی کردا ہے پیغمبر دا نماز دے بارے پہلا حکم اگر سینے دے نال لایا ہے تے اہل حدیث نے لگایا ہے